بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. صدق الله رب العالمين. وفي الحديث عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله تعالى عليه وسلم تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنتي. وقال النبي صلى الله تعالى عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين.
وقال النبي صلى الله تعالى عليه وسلم: يأتي على الناس زمان لا يبقى من القرآن إلا رسمه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: القرآن حجة لك أو عليك. وصدق رسوله النبي الصادق الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين. الحمد لله رب العالمين. یہی مسجد یہی مدرسہ یہی گلزار جنت ہے، چلے آؤ مسلمانو یہی تخت محمد ہے صلی اللہ علیہ وسلم. یہ مقصد ہے، یہ مقصد ہے کہ دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا یہ دل پر نور ہو جائے. یہ فیضان نظر تھا، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی. آج بھی ہو، آج بھی ہو جو ابراہیم کا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا. صدق خلیل بھی ہے عشق، قتل حسین بھی ہے عشق، ذبح اسماعیل بھی ہے عشق، صبر حسین بھی ہے عشق، مارکہ وجود میں بدر و حنین بھی ہے عشق. یہ مبارک مقدس محفل اجتماع جلسہ گائے قبولیت برکت واسطے سب حضرات مسنون درود شریف نماز والا ذوق نال محبت نال ادب نال پڑھو سارے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. پھر پڑھو میرے نال: اللهم صل على محمد آل محمد وبارك وسلم. تواڈے علاقے دے بزرگ رہنما، تواڈے سارے میزبان حاجی منظور حسین صاحب دی بستی اچ کوٹ اچ مدرسہ مسجد قائم ہو گئے، ان دا افتتاحی تعارفی سالانہ تبلیغی اصلاحی اجتماع جلسہ محفل قرآن خانی نعت خانی بیان تبلیغ، ای مقدس اجتماع دے صدر مفتی ابن مفتی خیر پر دے جامعہ خیر العلوم دے محتمم بزرگ رہنما حضرت مولانا مفتی محمد عبداللہ صاحب، اور زی قدر زی وقار بزرگو علماء کرام طلباء عزام، ای مقدس اجتماع اور بیان مقدس محفل شریک دینی مذہبی ساتھیو دوستو عزیزو پیارے نوجوانو معصوم بچے خواتین مستورات محترمات مکرمات اور میرے جمیع اہل سنت حضرات، اے میرے اتے توارے اتے اللہ تعالی جل جلالہ اللہ جل شانہ اللہ سبحانہ عظم شانہ دا بڑا احسان ہے، اللہ تعالی دا بڑا انعام ہے، اللہ دا بڑا فضل و کرم ہے. حدیث شریف دے اندر جتھا دین دا فکر، قرآن دی حفاظت تلاوت دا فکر، دین دی محفل، دین دی دعوت، دین دی تبلیغ، این طرح دے عنوان ہے جتھا لوگ کٹھے ہوندے ہیں، اللہ فرشتیاں کو فرمیندے ونج تے دین والے دی زیارت کرو.
میں تواڈا وی خاص کر ساری جماعت مجلس علماء اہل سنت دے مرکزی رہنما مبلغن مدارس دی خدمت محنت کرن حافظ محمد نواز صاحب میری آواز تو گلے تو تسا محسوس کرن دے پیو میں بولن دی پوزیشن اچ نہیں بیان دی پوزیشن اچ نہیں حافظ صاحب دا میں شکریہ ادا کرنا حاجی صاحب دی زیارت تواڈی زیارت مدرسے دی زیارت دین والے لوگاں دی زیارت دا انہاں موقع دتے اللہ انہاں کو اجر دے سی جزا دے سی تسا حضرات کو معلوم ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اللہ نے ختم نبوت دا تاج پوائے اور اللہ نے آپ کو معجزے دتن سب نبیوں تو زیادہ معجزے سارے نبی علیہ السلام دن غالباً 3500 روزانہ تساں جلسے سن دیو اور اے ثواب تے فیض پہنچدا پے علماء اولیاء تے جڑے تواڈے علاقے دین دی محنت کر گئے خاص کر مفتی غلام قادر صاحب آکھو بیٹھے رحمت اللہ علیہ انہاں دی محنت نال اج تو آکھو دین دی سمجھے قرآن نال جھولیاں بھرندے بیٹھے ہو نبی علیہ السلام دے تقریباً 3500 معجزے باقی نبیاں دے جڑے مشہور معجزے ہن سلیمان علیہ السلام دا تخت سلیمانی مشہور آ موسیٰ علیہ السلام دا عصا عیسیٰ علیہ السلام دا معجزہ ابراہیم علیہ السلام نبی وی دنیا کنو قبر والے جہان وچ انہاں دے معجزے وی نال چلے گئے سارے نبی علیہ السلام دی نبوت ہی چل دی پیے آپ دا زندہ معجزہ اللہ دا قرآن چل دا پی حالات تہاڈے سامنے پاکستان دے دو وڈیاں پارٹیاں جنہاں دیاں حکومتاں ای ویلے ملک وچ پیسے والے لوگ دنیا دار لوگ او دیہ رات کوشش کرتے انگریز دی تعلیم دے ادارے بنے دن جتھاں جوان لڑکا لڑکی کٹھے ہیں نہ حجاب نہ نقاب نہ شریعت نہ ادب نہ پردہ انہاں دے مقابلے وچ اللہ نے مسجد مدرسے دا سلسلہ بنائے ان دی بنیاد سارے نبی علیہ السلام نے رکھیے غار حرا تو لے کے دار ارقم تو مکہ مکرمہ اتو ہجرت فرما کے مدینہ منورہ چندہ کرتے مسجد نبی مدرسہ صحاب صفا اللہ دی رحمت اللہ دی قدرت تساں اکثر سفید پوش غریب لوگو دنیا دے ڈالر پاؤنڈ یورو جتنا پیسہ ہے انگریز دا پاکستان دا سود دا پیسہ خزانے دا پیسہ او سارا لگدا پہ اون تعلیم دے جیندا لباس ہی محمد عربی دے خلاف مزاج ہی نبی دے خلاف کتاب ہی نبی دے خلاف مسلمان دی آبادی وچ لیکن اون دے مقابلے وچ روزانہ میں کہیں مدرسے جلسہ کرنا میں حیران تھی نا جی میں اللہ نے چیلنج کیتے کلمہ پڑھن والے تساں پریشان نہ تھی وہ مایوس نہ تھی وہ تھوڑی جی محنت خدمت کرو اللہ فرمائے قرآن میں کو پیارا ہے نازلی میں کیتے ان دی حفاظت تلاوت میں کرا دے سا سبحان اللہ سا سنا ہونی حافظ نواز کو سٹیج سیکٹری ہوں دا خلیفہ ہے میں تھکا پٹیا بندہ میری گال دا جواب دیو مسئلہ سمجھ آوے بس صوفی دیر بس سبحان اللہ میں کافر بنے دے بس ہو میاں گال کو سمجھو تو سمے کو دساؤ صرف ہی جامعہ خیر العلوم دی محنت اپنے علاقے کو دیکھو میرے دوستوں کو پوچھو میں کداں دا تہاڈے علاقے جلسے کرن پیاں بستیاں دے لوگوں کو کلمہ بھی پورا نہ آندا اج تہاڈے ہر گھر وچ قرآن دا حافظ تیار ہے اج قرآن دی بارش تھیندی پئی ہے اے مدرسے دی بہار ہے اللہ تو کو قدم قدم رحمت دے سی کیوں جو دوہائی لائنہ چل دیا پین ایک او لوگن جڑے پیسہ کٹھا کرتے بندے کو کٹھا کرتے زناح دے گانے دی محفل کریں دیں نٹ ملنگ میراسی شادیں دے ذریعے گاون عورتیں دی بے پردی بے دینی بے دینی بے حیائی بے نمازی پیسہ انہ دی خرچ تھیندہ پہ لیکن ایمانی زائد اکلی برباد
اللہ ہر وستی جو ایجھے لوگ جو حاجی منظور حسین ہیں اللہ ان کو منظور کر کے دے اپنے بالے کو قرآن پڑھائے سا قرآن دا مدرسہ قائم کی دے سا مدرسہ وی ابو بکر صدیق اور میں تھکاوٹ کنو غنود کی اجمین دا پیان تو سا گال کو سمجھو تو کو پتہ کہیں نہیں مفتی صاحب کنو پوچھو ازا ملنگیں کو آدھے رہ گئے میاں ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر ڈیڑھ پونے دو لکھ صحابہ نے قرآن دی خدمت کی تھی ہے قرآن پردے پردے ہیں لاشاں کٹوائنے اس وقت صحابہ دے خلاف زبان نہ کھولو ذلیل تھی ویسو ہن سعودی عرب دی حکومت نے مکہ مدینہ دے علماء نے مکہ مدینہ دے بیت اللہ دے روضہ رسول دی مسجد دے امامہ نے سعودی عرب دے بادشاہ نے علماء کو بلاتے سرکاری فتوہ فیصلہ لکھوائے جی میں محمد عربیدہ منکر قادیانی دائرہ اسلام تو خارجے صدیق عمر عثمان علی اممہ عائشہ صدیقہ سہین جا گھر والیاں صحابہ دا منکر چار بیٹیاں دا منکری دائرہ اسلام تو خارجے وہ مکہ مدینہ داخل نہیں تھی سکتا ہن اے شان صحابہ دی اپا عجمے چاہیں پاکستان چاہیں مکہ مدینہ اسلام دا مرکز دین دا وی قرآن دا وی صحابہ دا نا کتنا روشن ہے اتنا نوہ مدرسہ بندہ پہ ابو بکر صدیق صدیقیہ فاروق اعظم اتھاؤں تو سا سمجھو ایمیلے پاکستان دے اکثر لوگ اکثر مرد عورتان نماز چھوڑتے قرآن چھوڑتے دین چھوڑتے پیسہ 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 عورتان سڑکاں تے رل جاں پہن توڑا پھٹی دالا کہ میل سی کروڑ عورتان سمجھے دین مردان واسطے عورتان جڑن بالکل دین تو فارغ ہیں تو آپ کو پتہ کوئی نہیں جتنے علماء اولیاء دا نام سن دے بیٹھے وے انہاں جا ماما قرآن والے ہن تے بیٹے قرآن دے حافظ تے ولی اللہ بنے ہیں دین سکھنا دین تے چلنا دین دا فکر دین اسلام دے مسائل قرآن پڑھنا قرآن دی زیارت قرآن والا عقیدہ سارے میرے نال بولو جی میں مرد تے فرضے ہی میں عورت تے اللہ مدارس کو خوش رکھے یہ سارے قاری رمضان بیٹھے کوٹ آزم مدرسے تو حضرت دے سارے شگرد بیٹھے کتنا سونا فکر دیوبندہ جتھا پلاٹ ملے وستی وستی شہر شہر بچے بھی قرآن پڑھیں تے دھیاں بھی قرآن پڑھیں ایمیلے پاکستان بڑی مصیبتے چے سارے گلے پھٹ گئن چیخ چیخ تے اساں تو آکو وستی وستی لسائے میاں مہربانی کرو کلمہ پڑھتے بے دین نہ رہو جائیں پیسے واسطے قرآن چھوڑیں دے پہو پیسہ نہ بچے سی عذاب آوے سی تو سے تو فصل بچے ہی بیٹھے ہو پھٹی دے فکر ویچو ملتان دو ٹپو ونیو پہ بارڈر پاکستان فصل تا فصل ادھا ملک تباہ تھی گے پانی دے عذاب نال فصل تا بجائے خود منجھی دے لاشان لڑ گئن مکان سر لکامن دے نہیں رہے چنگیں بھلے لکھ پتی خیمیاں ویچ بیٹھن ادھا ملک تباہ تھی گے رمضان المبارک پانی دے عذاب ہے میں پورے ملک کے روزے نال سفر کیتے میری جماعتیں میرے رشتہ دارن میرے دوستن تو سا ونچ دیکھ سکتے وے 200 گھر دی وستی 150 گھر دی بستی شہران دے شہر مظفر گھر تو اگاں 250 گھر دی وستی کچے مکان پکیاں بلڈنگاں پھٹ گئن وستی دا نام نشان مٹ گئے نقشہ بدل گئے لیکن مسجد ٹھیک کھڑی ہے قرآن دا مدرسہ ٹھیک دیکھن دی شاہے میرے نال سفر کرو میرے نی راتی ہو سفر ہوندے تبلیغ دا کوٹت دو شہر جوانتے پوچھو تو ارے علماء ایتھان دن خطبہ روزانہ لیا بکھر ڈیرہ اسماعیل خان تیزی نال پانی ہے مکان ڈھان دے گئن سمان لڑ دے گئن مردیں عورتیں جائیں نیندروے ستے ہوئیں لاشا وہاں پہ گئن لیکن قرآن دے مدرسے دے سامنے ایک پانی ہے سلامی دے تے واپس چلیا گئے وستیاں دے اندر وستیاں دے نقشے مٹ گئن مسجدان ٹھیک کھڑن اللہ دے سیندہ کھڑے اذان دیوی برکت ہے قرآن دیوی برکت ہے قرآن بزرگو
بزرگو نوجوانو زمیندارو بیبیاں بچے اے حضرات تک رات کو سڑ سڑ تے بلا تے دعوت دیندے پن ای ویلے پاکستان پریشانی چے کراچی جیسے شہر وچ لوگیں دے لاشاں پن سات مسجداں وچ کرفیو اے اذان ہی نہیں ہو سکی بلوچستان وچ قتل اے صوبہ سرحد وچ امریکہ دے جہازات مسلماناں دے گھراں کو تڑپیندے پن اساں تو کو یو دسائے ولی دی قبر تے بہتے ولی کو نہ پکارو منتا نہ دیو سجدے نہ کرو اللہ کول بڑا صبر اے ہن ولیاں دے درباراں تے بم پھٹ دے پن اللہ فرمائے تو تا پتر منگدی ہن ہی ولی کو آگ تیری لاش کو تا بچاوے اے سب تہاڈے گناہیں ساڈے گناہیں شرک و بدعت تے کرتوتن دی سزا اے اج وی وقت قرآن دے دروازے تے آ ونجوں اجڑے دل کو قرآن آباد کر دیندے جے بچے کو کوئی نہ جانے ہاں اجو بچہ قرآن دی تلاوت کرتے رحمت وسیندا کھڑے اندھیرے جتا ہوں من اندھیرے قرآن اتا روشنی کر دیندے قرآن نال گھر وی روشن دل وی روشن دماغ وی روشن قرآن دے نال عقیدہ وی روشن روزانہ تساں سن دیو تساں تا انسان ہو میں قسم چاہتے بیٹھا دا اللہ کو کوئی مخلوق اتنی پیاری کہنی جتنا انسان پیارا ہے اساں روزانہ تو کو مولوی کیوں پابند کرنے آئے بابا صرف کلمہ پڑھن نال اگر بندہ بھا کنو بچ تے جنت چلیا ونجا ابو بکر صدیق جا جوان نماز تے قرآن کعبے چ لہو لہان نہ تھی ویا صرف کلمہ پڑھتے بندہ بہشت تے چلیا ونجا عمر فاروق اعظم جا خلیفہ محمد عربی دا سورا فجر دی نماز دی تلاوت زخمی نہ تھی ویا بغیر محنت تے عمل دے اگر بہشت مل ونجا تے عثمان غنی قرآن پڑھ دیو شہید نہ تھی ویا مولا علی شیر خدا دے 18 پتر قرآن دے حافظ ایو قرآن جائیں دے مدرسے جائے بیٹھو چھی دھیاں قرآن دے حافظہ بطول جنت بی بی فاطمت الزہرا بخار نالی دا سپارے رات دی تلاوت ولون دے بعد جناب مولا علی شیر خدا 21 رمضان لیلت القدر تراوی دی نماز تلاوت قرآن زخمی تھی تے شہید تھے سارے صحابہ کو پڑھو تساں انہیں جانا دیتے بغیر محنت تے عمل دے اگر صرف کلمہ پڑھتے بہشت مل پوندی تے اے صحابہ اتنی محنت کیوں کرن ہا پورا قرآن سا کو دعوت کھڑا دین دے انسان بنو انسان انسان کو کامل انسان بناون والی کتاب نصاب آکھو چا سارے اللہ دا قرآن ہے سارے آکھو اللہ دا قرآن ہے اساں تو آکھو این واسطے پابند کھڑے کرن نو کلمہ پڑھن دے بعد اے ہن جلسہ تھی نا پہ حاج صاحب نے کوٹ بنایا مدرسہ اے دروازے تو تساں اے دروازے تو داخل تو دروازہ ہے دروازے کو دیکھو کرے دروازے تو داخل تو اگو آؤ بیان علماء دلائل فضائل تلاوت خطابت کلمہ دروازہ اسلام دا سمجھو گال کو بزرگو بیبیاں بچے کلمے دے ذریعے تو اسلام میں داخل تھو اسلام مکمل نظام ہے قرآن صرف ثواب دی کتاب نہیں قرآن عقید عمل بڑھاون والی کتاب ہے اللہ سب کو نمازی بناوے کلمہ پڑھن دے بعد پہلا عمل کیڑا شروع تھی ویندے بولو تو صحیح تساں جلسے کتے ہوئے تھکے پہ ہوئے تساں امیاں پہلا عمل کیڑا ہے جی قرآن دا مدرسہ ہے این قرآن وچ اللہ نے 700 دفعہ نماز دا کے کتنی دفعہ مفتی صاحب بیٹھن علماء بیٹھن قاری صاحب بیٹھن یہ اپنے طلباء کو 2 دفعہ دن فلانا کم کرو فلانا 2 دفعہ تریجی دفعہ طالب نہ سنے تا استاد دا غصہ کتنا گرم تھی ویندے اللہ کو پتہ جلسے سن سن بلکہ خیراتاں بھی چندے بھی کول خانیاں بھی بولو تے صحیح کہ رمضان کو میں آدھا بیٹھا اے سستا شارٹ کٹ رستہ جنت دا 70 سال نماز نہ پڑھو فصل دا اشور پی ونجو سمجھے سے ہن جول دیکھو سیلاب ہے جنہ ذمہ داراں کو اساں منت کیتی وے ذمہ دار صاحبا وے ہوش کر وے تیرا فصل تے اوسط ریٹ اے کائیں بنوائیں اللہ ہو تے صحیح میرے خیال میری بولی سمجھنے میں بیٹھے یہ حافظ نواز تو ٹھیک کرے سی وہ میاں سمجھتے بیٹھے وے تو بلیں دے کہ انہوں پلے ساکھے تو آکو سمجھن دی گال ہے فصل کون بنائی کھڑے پھٹی دا ریٹ کون پہ دیندے
اشر بن دے تو آرہ سو من تو سا نتن لاہ من نوے من خدا دا حق پی گیو اسا جو آکے زمیدار صاحب کو مہربانی کر اشر پورا دے مول صاحب میں لاہ من نتن بن دا تن سو من نتن لاہ من نی میرا خرچہ ہی پورا تو آرہی گال تا نہیں سو مجھے میں اڑو دی گال کرنا پران دے خرچہ ہی پورا اللہ فرمائے چلو سٹور بھری کھڑن زمیدار غریب دے بچے کو صحیح اٹا نہیں ملدہ روٹی واسطے اے سٹور بھری کھڑے کنک دی بجائی تے مہنگی تھی سی غریباں کو لٹے ساں اللہ پانی بھیجے زمیدار نٹھے ہی کھڑا تے روندہ رہ گئے سو سو بوری لٹ دی گئی ہے بدبو تھی گئی ہے اجن رب سمجھ نہیں آیا اساں تو آکو این واسطے پابند کرنے آئے قرآن دی ایک ایک آیت کروڑ روپے دیئے کروڑیں دی اللہ فرمائے او زمیندارو او دکاندارو او جوانو او بیبیاں او بچے سمجھو گال کوں میں اللہ تو کو کیوں پابند کرے نا بغیر نماز دے بہشت نہ مل سی جنازہ قبول نہ تھی سی بے نماز دی گواہی قبول نہیں دھی بھین دا حق پورا دے اولاد دی تربیت کر فصل دا اشور پورا دے زکاة نیمنی پوسی حلال کھا اللہ فرمائے کیوں تو کو پابند کھڑا کرنا ام خلقو من غیر شیئن ترجمہ کیا ہے نا ام خلقو من غیر شیئن ام خلقو من غیر شیئن ام هم الخالقون او بزرگو نوجوانو بیبیاں اللہ فرمائے اگر تُسا اپنے آپ بن گئے وے جوان عورتاں میں اللہ دی کوئی محنت نہیں کوئی کاریگری نہیں میرا کوئی نظام نہیں آپے بن گئے وے میں اللہ تو کو پابند نہیں کریں گا اگر ماں دے پیٹ دے اندھیری ترے فیکٹری وچ میری محنت ہے ولتے کو میں رب دا حکم مننا پوسا یہ دیکھو ہائی صاحب دے بیٹے نے جرنیٹر لایا ہوئے ابا کیوں ہوں آگے سے پتہ دے تو آگے جو میں زرداری دا اعتبار کوئی نہیں بجلی دا جنریٹر چلے ہی کھڑوں روشنی ہو سی مولانا نظر آسن بیان تھی سی روشنی ہو سی مہمانداری روٹی پانی روشنی ہو سی شادی غمی روشنی ہو سی تا بجلی ہو سی تا فیکٹری چل سی تو آدھے کم تھی سن دین دی روشنی ایک مکان دکان بن سن ساری دنیا دے کاروبار روشنی ویچ لائٹ نال ایک تیری فیکٹری ہے مولانا صاحب مسٹر صاحب ملک صاحب خان صاحب او مائی بی بی ہوش کر بے ہوش نہ تھی ایک تے کو بنا من دی فیکٹری ماں دے پیٹ دے ترائے اندھیریں تے پردے ویت اللہ فرمائے تیرا نقش نائن میں رب بنے دا رہ گیا ترائے اندھیریں ویت بیت روزانہ تو علماء تو سنیں دے ہوا اللذی یصوروکم یصوروکم ہوا اللذی یصوروکم فی الارحام کیف یشاؤ لا الہ پڑھو میرے نال خیر علوم دے جلسد یہ جماعت ہوں دی ہون تو میں قبرستان رڑدہ بیٹھا میرے نال پلاسٹک دے بندے تا نہیں میں روح ہے دے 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 بیٹھے بچہ کی دے بیٹھے رہا ہے نواز سبحان اللہ سنہ میرا سفر قبول تھی پوے آکو لا الہ لا الہ اللہ فرمائے ماں دے رحمت ماں دے پیٹ دے ترائے اندھی یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق خلقا من بعد خلق فی ظلمات ثلاث ذالکم اللہ ربکم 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 فتبارک اللہ رب العالمین اللہ فرمائے ترائے اندھیرے میں رب تے کو بنائے او مائی بی بی او جوانا نوجوانا تیری چار جہاڑے دی جوانی تے کو رب دا حیاء ہی کوئی نہیں یہ تا شکریہ دا کرو انہا مولوین دا اتنا خرچہ کرتے ساڑا ایمان بچیں دے بیٹھیں کیا حشر تھی گے پاکستان دا ہر اڈے دی ہوٹل تے ننگیا فلمہ چل دیا پھر اے چھوٹے چھوٹے معصوم بچے سارا دی روزی کمامن واسطے ننگی فلم دے دیکھڑیں لانت دی دکانت گانے مندے واہی تباہی اولادہ ہی واسطے یہ تو مدرسے کھولتے سارے بچے کو تو آکو ساکو انسانیت سکھیں دے پہن قرآن انسان کو انسان بنیں دے یہ میرے میں تو ارکل پوچھنا کیا حالات ہیں پاکستان دے نوجوانہ اجان تیرے موبائل دی سکرین زنہ دا گانا بند نہیں تھیا ادھا
آدھا ملک تباہ تھی گے ظلمہ کو توک دکھاما ہر عورت بے ہودہ تے بے پردنی بنو پشاور کوہار ڈیرا اسماعیل خان جلو او عورتیں پٹھانے جا جنہ دے ناخن کو بھی پردہا اجو روڈ تے خیمت بہتے منہ لکائی بیٹھے اللہ قادر ہے اجن تسا تماشے تے کرکٹ تے کھاون تے گاون تے کھلن تے تماشا اے تماش بھی نہیں تے جہان ہے سونے نبی سے کیا فرمائے جائے نبی دا کلمہ پڑھی بیٹھے ہو صحیح فرمائے الدنیا سجن المومن و جنت الکافر اور پیارا تو گاون تے کھاون تے ننگیاں فلمہ تے ڈش تے کیبل ودا گلے نہیں صحیح فرمائے تو تا قید خانے چھ قیدی ہیں دنیا چھ جیل جول دیکھو قیدی دا کیا حال ہے ان کو کھلن آن دے قدم قدم تے جیل چھ امتحان ہے اور ایک بھائی گال سمجھو توجہ فرماؤ میں مولانا صاحب بنیا میرے پیو ماں کو فیس تے پیسے کہنان ورنہ میں بھی ٹائی پھائی پینٹ پتلون تھرڈ ایئر فرسٹ ایئر تسا قاری صاحب بنے ہو حافظ صاحب بنے ہو مولانا صاحب بنے ہو مدرسے 14 سال لائن قرآن حفظ قرآن صرف نحو فقہ اصول فقہ تفسیر حدیث تسا ماسٹر بنے ہو ڈاکٹر بنے ہو زمیندار تھانے دار دکاندار تحصیلدار مائی بی بی پڑھی لکھی تسا کچھ عمر دے بعد ٹریننگ کیتی ہے کورس کیتے جائیں شاید ٹریننگ کیتی ہے ڈرائیور بن گئے ہو دکاندار بن گئے ہو زمیندار ماسٹر ایک عمل اے جائے جڑا اللہ نے مرد عورت کو ماں دے پیٹ کنو سکھاتے بھیجے بولو سمجھ دے بیٹھے جی تسا بولو نا او مراقبہ کمپنی مہربانی کرو تسا گال سمجھ آوے قسمت لال جلسہ بن دے تو آپ کو پتا نہیں یہ چھوٹے چھوٹے بچے بیٹھن تو آپ کو پتا کہ نہیں بچے والے ہو اللہ سب کو اولاد نصیب فرما دے عید اولاد والے دیے ایک عید کھادی بیٹھے ہو منعی بیٹھے ہو بھئی عید آئی کھڑی ہے توارے کل پوچھتا ہم بنگلہی ہووے مکانی ہووے 2 کروڑ دی پھٹی وچی پہ یہ میں شجا بات تو مشہورہ آؤ تو کو ذمہ دار دکھاوا ہر عید تے رو پوندے 35 کمرے بنگلے دے ہیں نہ بیٹا ہے نہ بیٹی ہے تو آپ کو پتہ کوئی نہیں اے قرآن دا مدرسہ ہے ہر گال قرآن کھڑا سمجھیں دے او مائی بی بی جیڑے بال کو چم دی بیٹھی تے میرا پتر تے میرا پتر تے کو عقل کوئی نہیں تیری جھولی کو آباد کرنے لگا کون ہے او مسٹر صاحب او شہر دے افیسر بے نماز بیوی کو میک اپ کراتے بزارج نظارے کرامن والا بدتمیزہ اللہ فرمائے تے کو پتہ کہا نہیں بیگم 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 جو آکے گھر فلم لا دے تے قرآن کو بند کر دے فلم لا دیتی ہے بیگم واسطے رشوت کھا کھاتے پیٹ کو جہنم دیں گا رنال بھری بیگم بے نماز تو بے نماز تے کو پتہ کہا نہیں جول میں تے کو دکھاما 2.5 لاکھ دا باغ وک دے مکان بھی اچھا ہے سامان اچھا ہے 15 سال تھی گئے بیوی فوت تھی گئے او جوان آدھے میں روندہ پیاں نہ کوئی دوائی پلا منا لائے نہ کپڑے دھو منا لائے نہ گرم نرم روٹی دے منا لائے پانی دا گلاس دے منا لائے کوئی کہا نہیں اللہ فرمائے قرآن تے کو کیا دے جائیں بیوی کو بے نماز تے بغیر قرآن دے فلمانی کھائی کھڑی تے کو بیوی دے تے شادی کرا تے جوڑے بنا منا لائے کون ہے اتھائی میں بہاول پر تو کو بندہ ملے نا کیروڑ پکا ملے نا کال میرا جلسہ اتھائی ہر جلسہ بندے روتے آدھن مولی صاحب اولاد کوئی نہیں رات احمد پر جلسہ ڈی ایس پی دا پتر روندہ بیٹھا جلسہ کرے بیٹھا حکانی صاحب دعا منگ نہ بیٹا ہی نہ بیٹی اللہ فرمائے توڑا سارا گھر بغیر نماز دے ولا ایک گال تواری نہیں تو ساں تلے مو کرے تواری گال میں بیٹھا کرنا میں تاہی وستی پہلی دفعہ آیا بیٹھا میں بے پاسے دی گال کرنا اساں پیٹ پیٹ سارا دماغ پھر دا پہ وہ جاٹ صاحب گھر کو نماز پڑھا فصل تے نحوست نہ تیسی برکہ تیسی اگو کیا جواب دیتے امول صاحب میں آپ واضح سننا چند ہی دینا میں جو میں پڑھ نماز پڑھ میں تے میں کہ گھر اوہ آ کے بس وہ زال بال نماز نہیں پڑھ دے تواری نہ الاؤ بیٹھے ہو میاں مقدر میں دیتے ہیں بے پاسے دی گال ہے انہیں میں کوئی جواب دیتے ہیں مول صاحب اسان تا پڑھ دوں میں کہ نام مرادہ زال بال بس اپنی کبر تے اپنے اے وڈے عالم آئے بیٹھے خیر پور دے پوچھو ہاں اے کیری آیت دا ترجمہ کی تھی اپنی کبر تے اپنے جواب کیری حدیث دا ترجمہ کی تھی کلمہ تا ہوں نبی دا پڑھی بیٹھی جڑا محمد عربی فرض نماز پڑھتے ہر گھر والی دی گھر ویندہ ایک دفعہ حضرت بلال فرمائے سی وڈا مہمان آئے بیٹھے باہندانی نام مراد کیسر و کس راد وڈا افسارے تواری زیارت کرنا چاہندے نبی سی فرمائے بہتے بھامے بنجے میں فرض نماز پڑھاتے پہلے حجرے کو چیک کرے سا مطلب محمد عربی دے گھر کوئی گھر والی بے نماز بیٹھے ہوئے
کیوں جو ساڑھے نبی محمد مصطفیٰ دی یاری اللہ نالے گال کو سمجھو محمد مصطفیٰ دا اللہ کنو وڈا دوست اللہ دا محمد عربی کنو وڈا دوست ہے کوئی قرآن جو پڑسی قرآن رب دی یاری سکھے سی میں قسم چاہتے بیٹھا دا بیوی بچے دوست ہر کوئی بے وفا تھی وندے ایک اللہ وفادار ہے ایک اللہ وفادار ہے پیچھے گالے سمجھنا بیٹھا جو اللہ روزانہ تو آکو ساکو ایک قرآن دے مدر سے کیا واسطے اللہ فرمائے سویر نال زال بال دوترے پوترے گھر بھرتے گرم روٹی ناشتہ سوچا تھا کر واللہ جعل لکم من ازواجکم جوڑے جوڑے بنا منا لا کون بولو تو صحیح سارے تالا ہو ان پھٹی تواری چنگی وک دی پیے جلسہ بھی سنائے تے جلے شادیاں شروع تھی وین پھٹی وک دی پیے جلسہ سنائے حقانی صاحب ٹھیک ہے حافظ صاحب وازی سنائے شادی والے موقع تے وال پٹا خیت نیندر پتہ نہیں تسا ہوں نیندر کو کیا سڈن دے اللہ تے بیٹھے نیندر تے گاون تے نچن تے ٹپن اے اکھی دیکھن دی گال ہے سارا نقصان نہیں کرن دے اکھی دیکھن دی گال ہے اے حافظ صاحب جان دین بہاول پر ساری جماعت دا بزرگ حافظ او پوتر دی شادی تے میرا آواز کرے بیٹھا اے ہی ہفتے پچھلے ڈیاں ملتان شادی آئی برات جو ویندی پئے برات والے نوجوان جو نی جھلے بس دے وچ رکھے نے بارود دے پٹاخے برات پجسی تے پٹاخے مرے سوں بڈھڑے دی بد دعا چے سوں مریضیں دی بد دعا چے سوں نمازیں دی نماز خراب کرے سوں اللہ فرمائے میں تو کو پجانی نہ دے ساں عرش والے کو جو غصہ ہے چلدی ہوئی مرد عورتیں دی بس شادی دی برات جو ہے گولے پٹن پے گئے اے ملتان کھڑے جول دیکھو ایک وی بندے جہنم پہنچ گئے باقی نشتر ہسپتال زخمی تڑپ دے پے شادی تھی گئی ہے مولوی دا آکھیا نہ من بغیر نٹیں تے میراثیں تے رسمیں تے عورتیں دے سہریں تے تیرا نکاح تے پتر دی شادی نہیں تھی سکدی کیویں تو محمد عربی دے متھے لگ سی اللہ فرمائے میں تے کو آدھا کھڑا بڑے بڑے لوگ ہیں سمانی ہے مکانی ہے شادی کوئی نہیں کل ہے پنجی میں بندہ قبرج کلہ ہوں دے تے کو جوڑے بنا منالا بیوہ دے منالا گھر وسا منالا سارے مجمع دی یہ آواز ہے ختم کون اللہ فرمائے وان دے ایک جوان ترہ ترہ شادیاں کی تھی کھڑے نہ بیٹا ہے نہ بیٹی ہے مائی بی بی تو نانی ڈاڈی بنی بیٹھی خوش تھی بیٹھی تہاڈا گھر بھریا پے چھوٹے چھوٹے بچے تو کو سمجھ نہیں آندی جڑے والے روٹی کھاویں پانی پیویں بچے کو چاہ پانی واللہ جعل لکم من ازواجکم وجعل لکم بنینا بنینا وحفدتا ورزقکم من الطیبات افبالباطل یؤمنون یہ ہن تواڈی گال نہیں بے پاسے دے جٹ میں کوئی جواب دیتے گھر والے نماز نہیں پڑھتے با اپنی قبر تے ہن پکئی ونجو جے نبی دا کلمہ پڑھی بیٹھو سونے نبی سہی ہر فرض نماز دے بعد نہ تواڈے کو پوچھدا ساڈا ماں ماں نبی سہی دے گھر والے نماز کنا پڑھ جا بولو کنا پڑھ جا اوے میاں میں ذمہ دار بیٹھا علماء بیٹھن قیامت تک میں بیان دا ذمہ دار ہاں سب تو پہلے اپنی بیوی کو گھر بلہاتے سامنے بلہاتے تری سپارے ترجمہ نال قرآن حفظ کرائے محمد عربی نے کنواری عائشہ صدیقہ کو کنواری نکاح چاہیے نبی سے سب تو پہلے عورتیں تو قرآن دی حافظہ حدیث دی عالمہ عائشہ صدیقہ ہے دوجہ نمبر تے سہیں دی چوتھی دی فاطمہ الزہرا جن کو سونے محمد عربی قرآن حدیث دا علم پڑھائے ہوندے بچڑے حسن حسین بنین نبی سہیں گھر والے سونے نبی پاک آکھو صلی اللہ سہیں چیک کرن دے ہن نمازی تے ہر گھر وچ قرآن ہی ہن سارے گھر نے تو کنجرے دے گانے دے آواز آن ہن جناب چنگے بھلے دین والے گھر نے تو ننگیاں فلماں پہ چل دیاں حالت کیا ہے پاکستان دی لوگ کرکٹ دیکھتے کھل دے بیٹھے ہوٹلاں تے سارا دی کھاون تے گاون تے زنا دے سودے سود کھاتے کھل دے بیٹھے میں جڑی گال بیان کرنا پہ ہم تو سم بھول گئے کیا پہ آدم پھٹی 3200 روپے میں پھٹی بیچن آیا واہ واہ ہونی تو سم فیکٹری پہنچے اتنی بہو مدر سے کیا بیٹھا آدم ایک عمل ہو ہے جڑا ماں دے پیٹ کنو اللہ تے کو سکھاتے یاد ہے میری گال
کیا جڑے بچہ بچی ماں دے شکم تو پیدا تھیندے روندا ہویا آکھو نا روندے ہوئے بال کو چپ کرن واسطے حکم ایندے سجے کان وچ اذان دیو کیا دیو اللہ اکبر او بچی تو روندا پئی ماں دے پیٹ وچ محفوظ ہم کھاندا پیندا ہم رون الا عمل تو نہ چھوڑی تے خدا تے کو بھکھا نہ مرے سی میرے خیال میری گفتگو سمجھ دے کون میں بیٹھے تو سبحان اللہ بولو نا سمجھ دے بیٹھے ہن نکا بال جو ہے نکا بال 3 مہینے دا 6 مہینے دا بال جلے بال کو بیٹا یا بیٹی کو بھکھ لگے اما دا کھیر پیندے تو اڑو کو پوچھدا نکا بال اما کو سڑ سکدے نہ گھن تے الا سکدے جڑے نیوے لیندے توارے بال عیسی علیہ السلام حسین شاہ الا سکدے جی نکے بچے کو بھکھ لگے او کیڑا عمل کرن دے آکو رون والا کیڑا عمل بچہ گھر ستا پے اما ایک میل تے پھٹی چوندی کھڑی ہے فورن پھٹی رکھ دتی اس میرا بال روندا پے انہ کے تے کو ٹیلی فون ہے موبائل ہے اوہ کے کوئی نہ میرا کھیر جوش مارے اما گھر کھڑی ہے بجلی آئی ہے ڈاہ کم پھیلائی کھڑی ہے کپڑے دھونے واشنگ مشین بوکر بہاری مہمان داری ناشتہ وغیرہ نکا بچہ رو پے اجانوں دی ہنج زمین تے نہیں ڈٹھی اما چاہ تے گل نال چلائے میں سارے کام ختم کراں چم دی بیٹھی ہے کھیر پلیندی بیٹھی ہے ول اجن دے کو اے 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 جڑی پنیری بیٹھی نے ٹوپی ہال اے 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 جڑے بیٹھن اے ہن تے بزرگ بنے بیٹھے جلے گھر ہوویں ریڑی والا آواز مرندے ایس کریم کلفی شہر وچ کیا ہوندا یہ گول گپے پاپڑ ریڑی والے آواز ماری اے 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 جڑے کمپنی بیٹھیا گو فرشتے بنے بیٹھے سارے کول پوچھو گھر جلوس کڈی کر ریڑی والے آواز ماریے بھج اما دے گاٹھ اما پیسے دے اما کے پیو تیرا گھر کوئی نہیں پیسہ تا میرے کول ٹکا ہی کوئی نہیں کھڑا روپیہ ہی کوئی نہیں ہن تسا سارے جڑے میری گفتگو سمجھ دے بیٹھے ہوئے جڑے بولن کو آ رہی ہے تو سمم بک من ہوا جڑے سمجھ دے بیٹھے ہوئے اللہ ایمان نال میرا سر گھمدا پے تھکاوٹ جگار اے نکے بال اما دی کوئی اپیل سن دین سن دین اما کے پیسے کوئی نہیں یہاں کے جلدی کا ریڑی والا وہ لگا ویسے وہ آدھی ہے پیسے کوئی نہیں یہاں کے اے میں مفتی صاحب جلسے خیر العلوم تو سنا گیا عطا اللہ شاہ بخاری کھڑا دا اوے 70 سال دا بڑھڑا مئی بی بی کئی ویلے تبوت کو ودی سڑے نہیں کئی ویلے محرم والے گھوڑے دے کو ودی ذلیل تھی نہیں کئی ویلے سرخی پاؤڈر لا تے ولی دی دربار تے ولی کو بدنام بیٹھے کرے نہیں تیرے کول تے نکا بچہ جڑا ہیندا ایمان ہی بڑا کامل ہے اما دی جیب ٹکا کوئی نہیں پیسہ کوئی نہیں یہاں کے پیسے دے اما کے تیرا پیو گھر کوئی نہیں میرے کو روپیہ کوئی نہیں شاہ صاحب فرمیندن بال زمین تے ڈھائے پوندے لیٹن پے ویندے رومن پے ویندے اجن بال دی ہنج زمین تے نہیں ڈھاندی اما ہم صحیح کن ادھارا منگ تے پیسے دیندی ہے جھولی اچ پیندی ہے چومے دی نال تسلی دیندی ہے قرآن یہ کچھ سمجھیں دے کہ نہیں نہ ذلیل تھی نہ بھج دروک جیڑی زبان ہے تو گھر بہتے ہی بال علی یقین نال میں رب کو پکارتا سہی میں قرآن دا رکوئیو پڑھیم ایک قربانی دا مہینہ آندا پہ ان حج دا سیزہ نے حاجی صاحب نے ہی موقع دے جلسہ رکھے دنیا دے کونے کونے تو مرد عورتہ میں دے پہن لبائک آنکھو تا ہاں توبہ میں تک سنگ مرمر مجمع پھنس گیا آنکھ سوتا پنچ سنے دے ہی مرسو پہ خیر پور کوٹ آزام ہے لبائک اللہم اللہم اللہ فرمائے او 70 سال دا گناہ گارا او مائی بی بی تو میرے دروازے آندھا پی آندھی پی ہیں تو میری مہمان نوازی دیکھی اج مول صاحب حاج صاحب دا مہمان ہیں حافظ نواز سیاسی بندہ ہے میں کو کہ تو آون جو حکم کرسی الحمدللہ این وقت تک میں کو چاہ نہیں ملی 3 دفعہ بنے یہ چٹا دودھ گرم کر دے بھیج دیتے نے مولوی مر رہے تھے بھاوے پیوے تھے بھاوے جائے پٹ دا بیٹھا حاج صاحب چاہ الگ شاہ ہے دودھ الگ شاہ ہے حافظ صاحب فرمائے جو حکم کرے سی اجت میں کہ جول پہلے ڈیوٹی دیوں میں چاہ پی گی دیئے میں چل دا چاہ لا تو ساج پریشان ہو علماء ہیں شعراء ہیں مہمان ہیں کیا تیری مہمان نوازی ہے بیت اللہ جو لے ایک اللہ دا دسترخان مدینہ شریف جو لیک محمد عربیدہ لنگر تے سخاوت اکھی نہ لیک حاجے کنو پوچھ
پچھے اللہ فرمائے دے 70 سال دا گناہگار میری پہلی مہمان نوازی ہے کعبے چ آ احرام پاتے کعبے تے نظر میرے گھر تے نظر سٹ پہلی نظر ہے تو مانگ میں ساری زندگی دے گناہ معاف کرنا لیکن اللہ فرمائے شرط اگو آک لا شریک اللہ کا لا تو زد او مہربان او مسجد سارے نبی سائیں کو خدا دا بھائیوال بنا کرے تو اے مسجد لکھا کرے یا اللہ یا محمد اج ایک قرآن دی محفل بیٹھو فرشتے تو نال بیٹھن تو اے خیر پر دی قیادت علماء بیٹھی ہے اے قرآن دا مدرسہ بن گئے 3 سپارے قرآن دکھا سکدے وے کتے یا محمد نہیں در نہیں بولے دے اٹھے دکھا من میں کوئی یا محمد لکھا کرے یا اللہ یا رسول لکھا کرے میں مولویاں میں تے کو 6 دفعہ لکھے نا اللہ حقل مارتے فرمائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بیمار کا تھا چس کی تھی وجہ ملنگیں جی کوشش ہے کہیں طرح میں دیو بندی مر ونجے نا اسا اللہ کو ریٹائرمنٹ کرتے اللہ دی کرسی تے جانے یا علی بعد پنج تن پاک ہن کافر کھل دے کھڑن ساری زندگی سرے پنج تن پاک تے نے سارے ناپاک ہے بیٹھے میرے تو ایمان ہے روزانہ جڑے جلسے چاندے نماز ہی پڑھ دین قرآن ہی پڑھ دین جسم ہی پاک بدن ہی پاک اے قرآن پڑھن والے بچے دے ہاتھ بھی پاک قرآن پہلے پاک کریں دے ول پاک سینے داخل تھی دے ابا مہربانی کرو اللہ دی قسم ہے جے توحید دے مزے گھننے نہیں تے ولایت تے تلاوت تے شہادت تے نبی دے عشق دے مزے گھننے نہیں تے دیوبندی بنن شرط ہے اللہ مزے کرا دے نہ تے پیچھے گزارا کرائے ودے ہن مفتی صاحب کو پتہ ہے سارو تے حکومت کاوڑی کھڑی ہے بہاول پور ظلم تو دکھاواں میرا چھپیا چھپا اشتہار ایس پی صاحب کے میں جلسہ والے کو ڈھک دے ساں تے سپیکر کو نال ڈھک دے ساں ملتان اشتہار لگا کھڑے ریواڑی والے مٹھائی والے پیسے والے 17,000 اشتہار چھاپے نے او جناب علی جلسہ بند میں ایس پی صاحب کو فون کیتا یار میں تو فقیر آدمی آواز کرنا کیوں تو اشتہار اوہ کہتے اگے تو آواز ٹھیک کرنا یہ ہن دہشت گردی والا بیان مرے کیا دہشت گردی والا بیان میں ول اگے ڈی آئی جی باول پر کو ڈی آئی جی ملتان سارے ملک والے کو تارے عقل دا پریشان کروں تو کو دہشت گرد دا پتہ ہی کائیں نہیں اصل دہشت گرد 6 نمبر والے رہ وینڈ والے او آئے بیٹھے نوں انہاں کو بند کرو انہاں دا ایک مولوی طارق جمیل مول لقمان آدا جی میں کھمبھی زمین جو بھر کھڑ دیا اچانک او بھر کھڑ دے نہ اشتہار نہ اخبار لکھ دا مجمع میں اپنے حقانی بہل پروں کو فون کی تم ایس پی کو آگ میرا جلسہ بند کی تھی طارق جمیل تیرا پیو لگ دے باندھا رہا اس سٹیڈیم میں سرکاری ہے اوہاں کے زی ایت ایس پی صاحب زیادتی ہے اوہاں کے زیادتی کیا ہے میں پابندی لاون دی سویدہ بیٹھا ہم جلے طارق جمیل دی تلا ہے ایس پی دی بیگم آکے پہلے میں ویسا مولوی کو سنا بیگم کرنے مار پی تھی بیٹھے چھو دے اجن اگو تے لمبی گال ہے امریکہ برطانیہ کروڑاں ڈالر خرچ کرتے جماعت بنوائی ہے رہ وینڈ والے دے مقابلے ساوی پٹکی والی آکھے تساں مدینہ مدینہ کرو جیب بناؤ مسواک ٹنگو ساویاں پٹکیاں فیضان مدینہ مدینہ کاروان مدینہ یا نبی یا رسول پئے ونجو لوگوں کو ملتان کٹھا کرو رہ وینڈ نہ ونجائیں ڈیو ایمان نال میں جھوٹ مرے سان لانا تے جھوٹے تے اے ہون مفتی صاحب کو نے پوچھو شہر بیٹھن انگریز چھتا تھی تے مردہ پہ پچھلے ہفتے ج برطانیہ دا ٹونی بلیر وزیر آزم اوندی سالی کلمہ پڑھتے قرآن پڑھ دی بیٹھے برطانیہ دا وزیر آزم سنے دے چھی سو نسلی انگریز کو کلمہ پڑھاتے ریونڈ کی دیا پیچھے ہوش ہوتے خرچہ کی دمیاں لوگیں کو آکھو ریونڈ نہ ہوئے جو ملتان ہو سہرہ مدینہ بنا دے دے آئیں تو آکھو ناتا سنے دے آئیں مدینہ علیہ روزہ علیہ محمد عربی تو آکھو ملتان اچھ منگوا دے دے آئیں یا نبی سلام کیڑا سستا سوتا ہے اور اگر کوئی ذری بھوری توار جا کل کھڑا ہوئے تو ہون توبہ کرتے دیو بندی بن نتا دنیا چیز زلیل آخرت میں چیز زلیل میں ہر جل سے تو اگر سینہ پیا
پچھلے سال اشتہار چھپن اے ہن اکتوبر دا مہینہ کل مکے اشتہار چھپن 10 10 گز دے بینر پوسٹر ملتان چلو میں کہ چلو میرا تے دفتر ہے میں تے روز ویندا ملتان چلو شہر چلو جڑے دی اجتماع میں اپنے ڈرائیور کو کہ اج ای پاسو نہ جلی پچھلے سال ای توتے ویہن توتے میری کار تے ڈانگا چاہتے اگے نے سنتوں بھرا اجتماع ہے نا مولوی کمارن سنت ہے مفتی صاحب کو آکو مفتی عبداللہ صاحب کو رعایت نہ کرن فرشتے بیٹھن سنتوں بھرے اجتماع دے ذریعے اے جویں تہاڈے بچے حافظ قاری بنے بیٹھن 14 سال قرآن حدیث پڑھن والے خیر المدارس دار العلوم دے قوم دے لالاں تے بالاں کوئی نہ ساوی پٹکیا لے ترے دی مار مار تے قتل کر تے لاشاں نہرے تے لوڑین تو ہادی نہ کچھ نہ قاتل تے ظالمے کو توحید دے وی قاتل تے قرآن دے وی قاتل قوالیاں تے گاون تے کھاون تے بتاں دی منڈی دے ٹھیکیدار پج میں ڈرائیور کو کہ اے روڈ نہ جل پچھلے سال ہی حملہ کرن دے پن پولیس آ گئی نہ تے میں کو نیندے ہنکار سمائے ہوئے ہوا کہ اے اج روڈ کھلا جلو شارٹ روست او میں کہ اجتماع جو ہے انہ دے بینر پوسٹر چلو ملتان سنتوں بھرا ہوا کہ سی او ختم ہن تسا ختم کو منے دے نہیں واہ بھی ہے بیٹھے بیٹھے تسا کول خانی ہوے ختم پڑھدا تے دیکھو سا ختم آکو نا میں کہ کیوں انہیں کہ سی گیلانی وزیر اعظم فون کیتا ساوی پٹکی والے مچھے والے مولوی کو اگے گال سنو میں وہابی نہیں میں تواڈے فرقے دا کبنا تے عورتاں بلہاونا تے دول نغارے ہن اللہ معاف کرے کراچی تو پشاور تک عورتیں کو جوا دوں بی بی ملتان قلعے تے دربار دی زیارت کائنا مولوی صاحب سمجھے نہیں میں گال کو کیوں اگے بس گال نہیں میں سمجھے سمجھی گیلانی صاحب فون کیتا مولوی صاحب بھلی اجتماع کرو میں وہابی نہیں میں قبریں دی کمائی کھاون والا دربار دا مجاورا بے شک تسا اجتماع کرو لیکن گال سنو میری ذمہ داری نہیں جے کوئی بم پھٹیا تے ایک ساوی پٹکی نہ بچی میرے تو ناراض نہ تھیوا سیکورٹی تھا انہاں کے ختم چھپے چھپا اشتہار ہی سال دے اشتہار میں تو لکھے نا اکتوبر دے ہی سال دے وال اشتہار چھپے نے وال گیلانی صاحب کہ میری گال ہوئی انہاں کے ختم ایو ریونڈ اللہ اجتماع آیا کھڑی پوچھو صوفی ہے بیٹھن چی نمبر والے انہاں دے وڈے مولوی دا نام بھائی عبد الوہاب صاحب کہ رات دے ڈھائی ونجے ونجو سردی ہے تسا نیندراں دے مزے پہ کرن دیو او بٹھڑا روندا بیٹھا میں کیسے مجمع بیٹھا میں قصور فیروز پور روڈ کن جلسہ کرتے آنا سخت سردی وے ڈھائی ونجے 60,000 بندہ ستا پہ رہے ونڈالا 90 سال دا بٹھڑا مولوی روندا بیٹھا بھائی صاحب کیوں رو رہے ہو سوتے نہیں فرمایا روندا بیٹھا اون والے نیندر کرے سان جلے ساری امت اللہ دے دروازے تے آتے نماز پڑھ سی اے زمیندارا بندہ بن وے وڈے وڈے فرعون تے نمرود دے گردنا رب نے بند تے رکھ دتے ہیں ٹکے تے پیسے تے پھٹی وے تے سگریٹ دی کش مار تے مولوی کو مندے بیٹھا کڑے نہیں تے کو سردی گرمی دے ستنجے دا مسئلے دا پتہ کائیں نہیں نبی دی امت دا ایک عالم بنی اسرائیل دے نبی دے شان دے برابر ہے محمد عربی دی زد امین عالم ہوش کر جول دیکھ ساری رات فلم دیکھن والا پتر دی شادی تے کنجریاں دے ڈانس تے نوٹ نچھاور کرن والا جیندا مکان سمے زمین لہ ونیا تے نشانی نہ ہوے ہا اے ملک چلدا پے کہیں دے رات دے جاگن تے رومن دی وجہ نال اے رومن والا عمل تے کو اللہ نے ماں دے پیٹ کنو یاد ہے میری گل ایتھوں مزرا دور چلے گا والا والا 17 منٹ صدر زرداری رحمت اللہ علیہ کئی عاشق ہے بیٹھے ہو فون کی طرف بھائی عبد الوہاب صاحب میں صدر زرداری بول رہا ہوں او ساوی پٹکیا لے تے 11ویں دے حلوے دی کلی کولن ہک فون تے دا بستر چاہتے گے اجتماع ختم تو مہربانی کر لاہور لکھاں بسترے بندے فلائٹاں بساں بم پھٹ دے پن اے 17 منٹ ایو جواب دیتے رہ ونڈ والے مولوی بس صدر صاحب خالق سے سب کچھ ہونے کا یقین پیدا ہو جائے مخلوق سے کچھ نہ ہونے کا اللہ دی قسم ہے پولیس بم ونج پکڑن ترے ترے دی رہن بم رکھے رہ گئے فرشتے پہرا دیندے رہ گئے منجو اپنے وزیر اعلی کنا پوچھو بل ساوی پٹکیا لین دا ترے دی دا اجتماع ختم انے دا 14 دی ہن اگلے مہینے دے اجتماع میں جو اکوا مرو 14 دی دوستو بزرگو ذرا ضلعوں کی تقسیم کر دی ہے اجن تے کو رب سمجھ نہیں آیا تو کنجرے دی دوستی ودا بنے دی زنا حوالے عورتاں گاون والے نٹ میراسی ڈوم ملنگ
تو رب نال یاری لا تے دے کعبے دے رب دی قسم ہے اللہ بڑا وفادار ہے گال یہ پے دسنا رون والا عمل اللہ دے ماں اللہ نے اسا کو ماں دے پیٹ کنو سکھا تے بھیجے کیا جتھاں پریشانی آوی منگ قرآن کھول اے مہینہ حج والا اے قربانی والا نبی پہلا سپارہ شروع تھیندے شروع تھیا کرے ربنا پڑھو نا جتھاں کلا اے رب ایمیل پاکستان بدامنی تے چورے چوری ڈاکے دی لپیٹے چے اللہ دی قسم میں ہوں رستہ پوچھتا وادام جوان رستہ بھی ڈسائے مولوی صاحب تو کار کی دی ودی چھتانے والی روڈ تے میں کہ کیوں جن نے اگر حالات ٹھیک کوئی نہیں میں کہ ٹھیک ہوں میں نومن ڈاکو بھی ساکو سلام ہی کرے دن وہ بھی ادن دعا کرائے میں کہ کت دی دعا کرا بھائی مانو دعا ہی عجیب ہے تو اکڑا سائے نہیں ڈاکٹر جو ہسپتال کھولیں دے میں کو وہاں تے بوتلاں پہ لینے دعا کر ہسپتال ہے کت دی بندے مرن میں کہ دعا واپس گئے میں بوتلاں بھلا تک بھائی دعا نہ دعا مریض تھی میں کوئی دعا دے شعور رکھو جتا ڈاکو میں کو مل دیں اچھا اچھا مولی صاحبانو دعا کرائے پیچھے ڈارکن وادو ٹھیک ہے دعا پلوتا ہکو ہے بنجا جو اے جنا کرسی تے ڈاکو بیٹھے ہو میں روڈا تے ڈاکو تے راج کیوں نہ ہوئے اگر قرآن دی حکومت آوینے ستے پہ رہو اسلام تو اڈا پہرا دے سی قرآن آدے اے نبی تیڑا پیو ہوئے اپنے ابے کو تا پڑھ وجاہدو فی اللہ حق جہادی وجتباکم وما جعل علیکم فی الدین من حرج ملت ابیکم ابیکم ابراہیم ملت ابیکم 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 ابراہیم جانور ذبح کرن تے جانور گھنن تے گوشت اے تا کوئی فلسفہ نہیں جے نبی دی نشانیوں کو پڑھتا صحیح تیرا پی ہوئے کلا کوہاڑا چاہ تے بت تروڑن گیا کھڑے صوفی صاحبہ تو دا مسجد تے بزار چلے ودا لینی پیو تے دا ہوئے جڑا بھاو چلہ لئی بیٹھے تے رب سمجھائی بیٹھے ہوا سماکم المسلمین من قبل وفی هذا لیکون الرسول شہیدا علیکم وتکونو شہداء علی الناس آج تسا کلمہ پڑھتے غسل کرتے حجامت ختنہ ولیمہ شادی نکاح اے سارے مسئلے اسلام مسلمان سارا نہ رکھن والا ایو ابراہیم خلیل اللہ ہے قرآن دے جت مشکر یہ وَإِذْ قَالَ ابراہیم کعبہ بنائے اللہ سیہ میری بیوی امتحان دیتے کیا امتحان وہ وقت آیا پانی مک گیا پہاڑے کل ہی مائی بھج دی ودیے بچہ تڑپ دا پہ امتحان ہے تے کعبہ آباد تھے ہون مختلف شکلان تے زبانہ تے مزاجان تے قومہ دے لوگن رب جعل ہاد البلد آمینوں رب جعل ہاد البلد آمینوں وجنبنی وبنی ان نعبد الاصنام والا دے رب آنکھو تے صحیح آنکھو نا رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہو منی ومن عصانی فانک غفور رحیم رب دیاری دیکھ ساکو دا مفتی تلاوت مفتا قرآن سستا دین مل پہ کرے دیکھاں تیرے بیوی بچے دے جھڑو کھایا ہوئے اج عورتیں کو مصیبت آوے ہا تا دین دی قدر جانن ہا قرآن کھولن ہا اللہ فصل بنائے تو کپا دے فصل زناح دے سعودے کھڑا کرنی والے رون دیں جو کپا برباد تھے گئے تیرے اپنے کرتو دن خدا دے کہر کو خود دعوت دیتی اللہ تا ولول اللہ تا ولول پیار کھڑا کرن دے کیا وقت ہو سی جنہا اللہ کہتے کو حاجرہ پیاری ہے بڑھے پیدا چھوٹا پترے کو گھنوائیں نبی بالا کو بھی گدھی ویں دیتے جبریل امین نال ویں دا پہ سعودی عرب دا علاقہ آگے ایک جاتے درختان پہاڑ دا پانی نکل دا
علماء بیٹھن پچھو اتھائی بلائنے جبریل امینی تھائی ٹھیک ہے اتھو ٹیلی فون آگے نا اتھو ٹور اتھا نا وقت اگو تھوڑی جی چھان آگے